او بندہ آخدا ہے میرا بھی چاہنے، او آخدا ہے میرا بھی چاہنے، او آخدا ہے میرا بھی چاہنے، تے ایک چن چشتی بھی آخدے نے، جیڑا چشتی چن آخدے نے او دی گل چن ساریاں تو سونا، چن ساریاں تو سونا، چن ساریاں تو سونا، گھر آمنا دے آیا، چن ساریاں تو سونا، گھر آمنا دے آیا، عیدی مثل خدا نے خدا نے، عیدی مثل خدا نے خدا نے، خدا نے نہیں دوسرا بنایا، چن ساریاں تو سونا، گھر آمنا دے آیا، چن ساریاں تو سونا، گھر آمنا دے آیا، عیدی مثل خدا نے خدا خدا نے خدا نے، مثل خدا نے نہیں دوسرا بنایا، چن ساریاں تو سونا، گھر آمنا دے آیا، مکے ظلم دھارے، ہن بھی تے ظلم دے دھارے کیوں کہ عروج تے نے ظلم دے نیرے، آؤ تھوڑا تھوڑا نال گلاں وی تے ہوندیاں جان، آخر بندہ اس محفل دے وچ آ کے کچھ نہ کچھ تے لے کے جاوے، ہن اے تے نہ ہوے کہ بندہ محفل وچ آوے خالی تے جاوے خالی، محبوب آئے نے تے زمانے نوں روشن فرما دتا سی، کیدے نالوں محبوب جان نال بے حیائی وی مک گئی سی، کفر تے گمراہی وی ختم ہو گیا سی، تے ہن اپنے ادھر نگاہ مارنی ہے تے ہن وی مک گئے یا سودا اٹھ گیا ہے، حضرت توجہ بھی نال رکھنی انشاءاللہ تعالی، میں جس کلام دے وچ اے گلاں کراں گا نا او جناب انہاں نے پہلی مرتبہ سماعت فرما رہے ہو تے اس گل جناب انہاں بول دے نہیں تے کیونکہ میری عادت ہے میں جتھے بھی جانا پڑھتا ہوں پھر عوام اگے ہوندی ہے نبی تے پھر تے عوام بھی بولدی ہے ضرور تے کلام ہوے نہیں چھپیا ہویا پھر عوام سوچ وچ پیندی ہے، لیکن میری عادت ہے اگر ایک عوام الناس تے ادب دا خیال رکھنا کہ بھئی انہاں نوں میرے کلام دے وچ کوئی بے ادبی نہ لگے، تے ایک انہاں دے مال و جان تے انہاں دی دفاع دی کوئی گل وچ ضرور لب جاوے، تیجا سب تو بڑی گل میں اپنے کلام دے وچ اے رکھ دونا کہ انہاں دی عزت محفوظ ہو جائے، سمجھ آ رہی ہے جناب؟ انشاءاللہ تعالی کلام دے وچ جناب کو تھوڑے تھوڑے اشارے ملن گے جو ادنا ایک بار بولو نا سبحان اللہ، چن آمنا دا چڑھیا مکے ظلم دے انہارے، چن آمنا دا چڑھیا مکے ظلم دے انہارے، ہر پاس نور پھکیا دل کش بنے نظارے، ہر پاس نور پھکیا دل کش بنے نظارے، مکیا سیاہ رات میرا، مکیا سیاہ رات میرا، مکیا سیاہ رات رب چن چڑھایا، چن ساریاں تو سونا، گھر آمنا دے آیا، چن ساریاں تو سونا، گھر آمنا دے آیا، ایدی شان ایدی عظمت
مت کوئی دسا نہیں سکیگا نشانی عظمت کوئی دسا نہیں سکیگا ہے قرآن ہے قرآن کوئی لگا نہیں سکیگا ہے قرآن کوئی لگا نہیں سکیگا نجری کیے کھٹاوے کھٹاوے نجری کیے کھٹاوے کھٹاوے نجری کیے کھٹاوے نشان رب بڑھایا چند ساریاں تو سونا گھر آمد آیا انگلی کٹا کے آنسو ایتان اچانیا انگلی کٹا کے آنسو زلیخا نے اپنی سہیلیاں نوں دعوت دی تے او آئیاں سن حضرت یوسف علیہ السلام نوں ویکھیا تے انہاں دے ہتھاں وچ جڑے فروٹ سی تے چھریاں سی او فروٹ کٹدیاں انہاں نے جڑیاں انگلاں کٹا دتیاں سن انگلاں کٹا دتیاں سن حسن یوسف نوں ویکھ میں جڑی گل تے کردا پیا نا اعلی حضرت سرکار دا ایک اردو دا شعر ہے تے میں اوتھوں شعر نوں سرائکی دے وچ ڈھالیا ہے اصل گل اعلی حضرت سرکار دی اصل گل اعلی حضرت سرکار دی میں صرف سرائکی دے وچ ڈھالیا ہے شاعرانہ رنگ وچ توجہ رکھنی ہے انگلی کٹا کے آنسو ایتان او چاہنیا انگلی کٹا کے آنسو ایتان او چاہنیا ایدو حسن یوسف آئی اوڈو مصر دیا زنانیا ایدو حسن یوسف آئی اوڈو مصر دیا زنانیا ایدنا اتو عرب دے عرب دے ایدنا اتو عرب دے عرب دے ایدنا اتو عرب دے سر کٹایا چند ساریاں تو سونا گھر آمد آیا چند ساریاں تو سونا گھر آمد آیا کائنات کی بن کے سونا توجہ ہے جناب جی تے گل کر سکاں اونچی آواز نال ہاتھوں بلند کر کے بولو تے سن دے بیٹھے سبحان اللہ کائنات کی تے بن کے سونا معلم آیا معلم نوں آکھیا جاندا جڑا سبق پڑھان والا ہوے پڑھان والے نوں معلم آکھیا جاندا ہے تیرے میرے نبی نے خود فرمایا انما بعثت معلما میں تے ساری کائنات واسطے معلم ہی بن گیا ہن جڑی گل میں کرن لگا توجہ نال سنیے سارے نے سنیے میرے ول توجہ رکھنی سارے نے سنیے گل محبوب پہ فرماتے ہیں میں ساری کائنات واسطے معلم بن کے آیا ہن محبوب نے فرمایا منافق تے کافر شک کر سکتا ہے بندہ مومن تے شک کر ہی نہیں سکتا کیونکہ مومن جو دور کی دائیں رکھتا ہے میرے آقا کی زبان ساڈے واسطے قرآن میرے آقا کی زبان ساڈے واسطے قرآن میرے آقا کی زبان ساڈے واسطے قرآن
کسے ہو بیان چنگا لگتا مومن دا بیدت ہی جو میرے محبوب نے فرمایا ہے اور 100% سچی ہے اور توجہ ہے میری گل میں کیا کرنا جنہاں دی توجہ میرے والے ہے بولو نا سبحان اللہ توجہ کرنا گل بڑی گہری کرن لگیا وا ہن تے اللہ دا محبوب کیا فرمایا ہے مینوں اللہ پاک نے پوری کائنات واسطے کی بنا کے بھیجا ہے محبوب کا فرماتے ہیں بولو تے صحیح ادھروں تے آواز گھٹ نے اپنی حاضری پیش کرنی ہے ایتھوں والے اگر بولو گے تے انہاں دا گلا تھا کے جانا ہے تے جناب انہاں نے تے حاضری پیش نہیں کرنی تسی تو اونچی آواز نال بولو نا سبحان اللہ ہن گل سمجھنا اللہ دے محبوب اے کہنے فرماتے کہ میں کائنات واسطے استاد بن کے آیا کائنات نو پڑھان واسطے آیا اگر گل پسند آ جائے تے بول پڑھنا سبحان اللہ اگر گل پسند آ جائے تے مینوں واپس کر دینا میں انشاءاللہ تعالی اللہ دے محبوب تے فرماتے ہیں میں کائنات واسطے معلم بن کے آیا لیکن سکولاں یا کالجاں دیاں یونیورسٹی دیاں کتاباں دے اگر بچے جڑے پڑھے لکھے بیٹھے ہون گے او میری گل نال اتفاق کرن گے اگر میں جھوٹ بولاں تے انہاں دی جُتی تے میرا سر ہوے گا اگر گل میں سچی کراں تے پھر تسی ایمان بچا جانا گے انہاں نے سکولاں یا کتاباں دے وچ لکھیا ہے محبوب دے بارے لکھیا ہے کہ امی محبوب امی لکھیا ہے سکولاں دی کتاباں دے اندر محبوب نو امی لکھیا ہے تے اگے نال مانا کیتا ہے سکولاں دی کتاباں دے اندر اگے مانا کیتا ہے انہاں نے آکھدے نے امی اونوں آکھیا جاندا ہے جیڑا نہ لکھنا جاندا تے نہ پڑھنا جاندا ہوے اونوں امی آکھیا جاندا ہے ہن انہاں نے اے مانا جدوں لکھیا ہے ہن اس مانے دے وچ کفر کی پیا ہویا ہے بچہ جدوں پڑھدا ہے کہ یار جس نبی جو ایمان لے کے آیا میں جس نبی کا کلمہ پڑھ بیٹھا ہوا او نبی نہ لکھنا جانتا ہے نہ پڑھنا جانتا ہے اگر اس بچے دے دل دے وچ اے عقیدہ بیٹھ گیا تے او دا ایمان بچدا نہیں اصل معنی ہے محبوب جڑا امی فرمایا گیا ہے او دا اصل معنی ہے بزرگاں جڑا کیتا ہے بزرگاں نے فرمایا امی اونوں آکھیا جاتا ہے جنوں کائنات دے وچ کسے نہ پڑھایا ہوئے پر خود رب العالمین نے پڑھا کے بھیجا ہوئے اونوں امی آکھیا جاتا ہے پتہ لگیا محبوب دی شان بڑی اعلی ہے تو نال سن کائنات کی بنے کے سوہنا معلم آیا کائنات کی بنے کے سوہنا معلم آیا تو انحراف کہنی امی لقب ہے پایا تو انحراف کہنی امی لقب ہے پایا کوئی شک نہیں کوئی شک نہیں کوئی شک نہیں خدا نے خود پڑھایا ساری رات سوہنا ہری آمدہ دے آیا چند ساری رات سوہنا ہری آمدہ دے آیا ایک پیا تاکتا دکھاوے اے ٹوٹ کل کملی دے پیا تاکتا دکھاوے
سہی کنکریاں کو کلمہ موٹھی دے وچ پڑھاوے سہی کنکریاں کو کلمہ موٹھی دے وچ پڑھاوے یاد بشر نہ جترے یاد بشر نہ جترے یاد بشر نہ جترے چند سارا تو سوہرا گھر آمنا نے آیا چند سارا تو سوہرا گھر آمنا نے آیا عیدی مثل خدا نے عیدی مثل خدا چند سارا تو سوہرا گھر